عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم من كانت له اختان فاحسن صحبتهما ما صحبتاه دخل بهما الجنة او كما قال۔ میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے علماء سیدنا عبداللہ بن عباس رضی اللہ عنہما تو روایت ہے، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جس بندے دیاں دو بھیڑاں ہون جدوں تک او دے کول رون اونا دے نال چنگا سلوک کرے تے اونا دونا دی برکت دے نال اللہ انہوں جنت دے اندر داخل فرمائے گا۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہما روایت کر دینے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا من کانت لہو اختان جتیاں دو بھیڑاں ہون اللہ رب العالمین نے جس میرے خوش قسمت صحابیوں یا جس میرے خوش قسمت امتینوں اللہ رب العالمین نے دو بھیڑاں عطا کیتیاں ہون فاحسن صحبتہما صحبتاہ جدوں تک او دے کول رون او بھائی انہاں دے نال چنگا سلوک کرے، یعنی او بھیڑا جدو تک بھائی دے کول رون او بھیرا انہاں دا خیال رکھے، انہاں دی تعلیم دا خیال رکھے، انہاں دی تربیت دا خیال رکھے، انہاں دے خوراک دا بندوبست کرے، انہاں دے ہتھاں دی اُتے مہندی ویکھنے واسطے بےتاب رہندا ہووے، انہاں واسطے چنگے رشتے تلاش کرے، چنگا رشتہ تلاش کرن تو بعد انہاں نو ہمیشہ دے واسطے کسی دن نکاح دے اندر دے دوے۔ پھر میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا گارنٹی میں محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم عطا کردہ ماں دخل بہم الجنہ او انہا دو دی برکت دی وجہ دے نال جنت دے اندر داخل ہوئے گا۔ اونا دو دی وجہ دے نال کی ہوئے گا؟ جنت دے اندر داخل ہوئے گا۔ حاضرین محترم اگلی حدیث ہے ترمذی شریف دی اور حدیث شریف کا نمبر ہے 1916۔ حدیث شریف ہے ترمذی شریف کتاب کا نام ہے اور نمبر حدیث کا 1916۔ سنو اللہ دے محبوب نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان۔ حاضرین محترم میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی حضرت ابو سعید خدری رضی اللہ عنہ روایت کر دینے عن ابی سعید الخدری رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم من کان له ثلاث بنات او ثلاث اخوات او ابنتان او اختان فاحسن صحبتهن واتق اللہ فیہن فلہ الجنت او کما قال۔ حضرت ابو سعید خدری رضی اللہ عنہ کہندے نے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جدے کول تین بیٹیاں ہوون یا تین بھیڑاں ہوون، جدے کول تین بیٹیاں ہوون یا تین بھیڑاں ہوون یا دو بیٹیاں ہوون یا دو بھیڑاں ہوون اونا دے نال چنگا سلوک کرے، اونا دے حقوق دے سلسلے وچ اللہ کولوں ڈرے تے میرے نبی نے فرمایا او دے آستے جنت او دے آستے جنت۔ حاضرین محترم میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے الفاظ دے غور کرو۔ میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جدے کول تین بھیڑاں ہوون یا جدے کول تین بیٹیاں ہوون، حاضرین محترم پتہ یہ چلیا میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے امتیاں نو سبق دیتا۔ میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے امتیاں نو دسیا اے وے کہ لوگو بیٹیاں دے اندر اور بھیڑاں دے اندر زیادہ فرق نہیں ہوندا ہے۔ توجہ میرے آلے پاسے، بیٹیاں دے اندر اور بھیڑاں دے اندر زیادہ فرق نہیں ہوندا۔ میری اس گل نو اپنے دل دے تختی دے اُتے نوٹ کرنا، بھیڑ وڈی ہوئے
بھین وٹی ہوئے تے ماں بن کے اپنے جڑے بھرا نے انہاں دی کفالت تے پرورش کر دی ہے، اور اگر بھیناں چھوٹیاں گھومن تے او اپنے ویراں دے نال بیٹیاں دی جگہ تے لاڈ لڑاندیاں نے۔ میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ رب العالمین نے جس میرے خوش قسمت امتی نو 3 بیٹیاں عطا کیتیاں ہوون یا 3 اللہ رب العالمین نے بھینا عطا کیتیاں ہوون، پھر میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے سوچیا ہوئے گا ہو سکتا ہے میرے کسی امتی نو اللہ 3 بیٹیاں یا 3 اللہ رب العالمین بھینا عطا نہ کرے، تو میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اگر اللہ نے 2 بیٹیاں یا اللہ نے 2 بھینا عطا کیتیاں، اس بھائی نے انہاں دا چنگی طرح خیال رکھیا، اس بھائی نے انہاں دی خوراک دا بندوبست کیتا، اس بھائی نے ہر چیز انہاں دی پوری کیتی، ہمیشہ انہاں دے حقوق دے بارے چ رب العالمین کولوں ڈردا رہیا، پھر انہاں نو گھر والا کر دیتا، تے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میں محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم گارنٹی دیندا واں اللہ میرے اس خوش قسمت امتی نو جنت عطا فرمائے گا۔ حاضرین محترم، ساڈے اس معاشرے دے اندر آج بدقسمتی دے نال کئی ایجے لوگ بھی موجود نے کہ جڑے بھینا دی عزت نہیں کردے، بھینا دی عزت کردے نے تے بیٹیاں دا خیال نہیں رکھدے، اور کسی کئی مرتبہ سن دے بھی ہیں اخبارات دے اندر پڑھ دے بھی ہیں کہ اگر کسی نے ہاں ایک تو بعد دوجی بیٹی پیدا ہو جائے لوگ کہندے نے یار اس بیچاریاں اللہ رب العالمین نے پتر کوئی نہیں دیتا، تیسری بیٹی پیدا ہو جائے تو پھر لوگ کہنے ہیں دیکھو نا پتہ نہیں یار اس تے کوئی سایہ ہو گیا یا کی ہو گیا، اور حتیٰ کہ اتھے تک بھی سننے ہیں کہ کئی اے جے بدقسمت مرد بھی اے نے جڑی عورت نو اے گل آکھ دیندے نے جے ہن پتر نہ ہویا تو میں تینوں طلاق دے دیں گی۔ حاضرین محترم، اے پتر عطا کرنا تے دھیاں عطا کرنا اے انسان دے اختیار اچ نہیں ہے، اللہ ہی دیندا ہوندا ہے، اور اگر دھیاں اتنیاں چنگیاں نہ ہونا تو میرا اللہ اپنے محبوب نبیاں 3 پتر دے کے واپس گدے تے 4 دھیاں میرے اللہ نے اپنے سونے محبوب نبی نو عطا کی تھیاں نے۔ پھر اگر دھیاں اتنیاں چنگیاں نہ ہونا تے اللہ اپنے محبوب نبیاں 4 دھیاں کائنات اتنا رکھیا، اللہ پتر کائنات اتنا رکھیا، اللہ رب العالمین نے پتر 3 دیتے، بعد روایات 3 تو اتے بھی آندے ہیں، لیکن بچپن دے اندر ہی دنیا تو پردہ کر گئے۔ لیکن حاضرین محترم، میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ رب العالمین نے 4 بیٹیاں عطا کیتیاں نے، اور چاروں دی چاروں میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی حیات مقدسہ وچ شادی شدہ بھی ہوئیاں نے، وہ باقی رہیاں نے۔ اور سنو میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے بیٹی دے متعلق کی فرمایا، بیٹی دے متعلق میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے کی فرمایا جیڑا بندہ اپنی بہنہ دی عزت کرنا اور بیٹیاں دا خیال رکھنا، حاضرین محترم میں حدیث شریف سن کے ادھے دل دی اندر بہنہ دی عزت بھی آئے گی تے بیٹی نال بھی پیار آئے گا۔ چھک کیا کو یارا سبحان اللہ۔ اے حدیث شریف جڑی مسلم شریف دی حدیث ہے جڑی میں ہن پڑھا لگا۔ عن انس بن مالک رضی اللہ تعالی عنہ مرفوعا من عال جاریتین حتی تبلغا جاء یوم القیامت انا وهو کہاتین وضم اصابعه او کما قال۔ حضرت انس بن مالک رضی اللہ عنہ روایت کر دینے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جدی ہاں 2 بیٹیاں ہوئیاں، انہاں نے 2 بچیاں دی پرورش کی تھی، میرے اس امتی نے انہاں 2 بیٹیاں نو پالیا، حتی
حتیٰ کہ وہ بالغ ہو گئیاں تے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا وہ قیامت والے دیہاڑے اس حال دے اندر آئے گا کہ میں تے او انہاں دو انگلیاں دی طرح ہوواں گے. میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے کہہ کے اپنی دو انگلیاں دا اشارہ کیتا یعنی جس طرح انہاں دو انگلیاں نو ایک دوسرے کولوں جدا کرنا اوکھا گوندا ہے اسی طرح او میرا جڑا خوش قسمت امتی ہوئے گا وہ میرے نال اسی طرح جنت دے اندر ہوئے گا.